لالہ جی، میاں بیوی دے بارے تہاڈی کی رائے اے؟ دیکھو جی، میاں بیوی دا اک بڑا مقدس رشتہ وا۔ اللہ پاک نے نا ایہہ جیہڑی بیوی اے نا، سمجھ لے وی اک نعمت آ۔ اچھا، ساڈے معاشرے دے وچ نا الٹ لوک لے لیندے آ۔ جے انگریزی دے وچ لوک جیہنوں انڈرسٹینڈ نا کہندے نا وی آپس چ میاں بیوی دی، ساڈے معاشرے دے وچ لوک اوہنوں نا تھلے لگیا کہن لگ پیندے، حالانکہ بہت غلط جملہ وا ایہہ۔ میاں بیوی دی محبت یا بیوی دا احساس کرنا، ایہہ کوئی عام گل نہیں اے۔ ایہہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت، یعنی کہ سنت نبوی آ اپنی بیوی دے نال محبت کرنا۔ اور ایہہ اک دوجے، ایہہ اک گڈی دے دو ٹائر ہوندے آ جنہاں دے سر تے گڈی چلدی۔ جیہڑے لوک اس چیز نوں نہیں نا سمجھدے، اس گھر دے وچ توں اکثر دیکھ لئیں، کدی سکون نہیں ہوئے گا جتھے میاں بیوی آپس چ اک دوجے انڈرسٹینڈنگ نہیں ہوئے گی۔ جیہڑے گھر دے وچ میاں بیوی دے آپس چ محبت پیار آ نا، اک صلاح، اوہ گھر جنت ہوئے گا۔ یعنی کہ اوہناں گھراں نوں اگے جاندا ویکھیں گا، اوہ سکون چ ہون گے جیہڑے آپس چ انڈرسٹینڈنگ جنہاں دی ہوئے گی۔ لیکن ساڈے رواج الٹ ہو گیا وا کہ اسیں جے کوئی میاں بیوی آپس چ محبت کرن لگ پیندے یا اک دوجے تے پچھدے دسدے، سارے کہن لگ پیندے، تھلے لگ گیا یار۔ اس توں ودھ رشتہ ہور کیہڑا وا جیہنے تہاڈے دکھ سکھ چ ہتھ تہاڈے نال۔ میں تے بیوی نوں ایہہ کہاں کہ اللہ پاک دی بہت وڈی نعمت آ بیوی۔